والوں اللہ دے نبی پاک دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرماتے نے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم اللہ فرماتے نے محمد کون نے محمد اللہ دے رسول نے والذین معه جڑے انہاں دے نال رہن والے لوگ نے پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ اللہ اکبر اللہ دے ولی گزرے نے اہل حدیث دی جماعت بہت بڑے عالم دین اللہ اکبر اللہ دے قرآن نو منن والے نبی پاک دی احادیث نو منن والے اللہ اکبر اللہ دے کامل ولی گزرے نے پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ آپ فرماتے نے والذین معه تو مراد نبی پاک دا ابو بکر اشداء علی الکفار تو مراد نبی دا عمر والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تو مراد اللہ دے نبی دا یار عثمان تراہم رکان سجدن تو مراد اللہ دے نبی دا یار حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ وہ مسلمانوں میرے نبی دا ہر یار شان والا ہر بیلی مقام والا ہر بیلی عزت والا اللہ اکبر اللہ فرماتے نے جڑے نبی پاک دے صحابہ نے انہاں دیاں شاناں دا ذکر میں تورات اندر بھی کیتا انہاں دیاں شاناں دا ذکر میں انجیل اندر بھی کیتا اللہ اکبر آئیے ذرا غور کیجئے ویسے تے نبی پاک دا ہر یار شان والا مقام والا پر لوگوں اللہ اکبر جڑا مقام اللہ نے ابو بکر عطا کیتا اللہ اکبر مقام حضرت عمر عطا نہیں کیتا جڑا مقام اللہ نے عمر عطا کیتا وہ مقام عثمان عطا نہیں کیتا جڑا مقام اللہ نے علی عطا کیتا اللہ جڑا مقام عثمان غنی عطا کیتا وہ مقام علی المرتضی نہیں ملیا اللہ اکبر وہ مسلمانوں اللہ دے نبی فرماتے نے من سبا صحابی فعلیہ لعنت اللہ والملائکتہ والناس اجمعین اللہ دے نبی فرماتے نے جڑا بندہ میرے صحابہ نو مندہ بول دے نبی دے صحابہ نو گاڑیاں دین والا اللہ دے نبی فرماتے نے اس بندے تے اس گندے ترین انسان تے میں اللہ دی لعنت اچھی بولو اللہ دی سارے نہیں بول دے اللہ دی اور جڑا صحابہ نو مندہ بول دے اس گندے کمینے انسان دے سب تو بیڑا اللہ دیاں لعنتاں برس دیاں نے پھر اللہ دے نورانی فرشتیاں دیاں لعنتاں پہ دیاں نے پھر پوری انسانیہ دیاں لعنتاں اللہ اکبر اے ہے مقام نبی پاک دے صحابہ دا اے مقام نبی پاک دے یاراں دا او مسلمانوں آئیے ذرا غور کیجئے کون عثمان اللہ دے نبی دا دوہرا دماد مسلمانہ دا تیسرے خلیفہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر اللہ نے شانہ کی عطا کی دیاں نے اللہ نے مقام کی عطا کی دے اللہ نے عزت کی عطا کی دیاں نے حضرت عثمان غنی وہ جندہ حیاء اللہ دے نورانی فرشتے کرتے نے جندہ حیاء اللہ اکبر جندہ حیاء اللہ خود کر دے اللہ دا نبی کر دے پر آج دا گندہ انسان کالی زبان والا انسان کیوں حیاء نہیں کرتا سوشل میڈیا تے بے کے اللہ دی قسم اپنی گندی زبان نبی پاک دے صحابہ تے چلان دے نبی پاک دے صحابہ نو گاڑیاں دین والا نبی دے صحابہ نو مندہ بولن والا او مسلمانوں
اے جڑے وہی لوگ نے جنہ دے بارے اللہ نے فرمایا جڑے نبی دے صحابہ نو برا بول دے نے انہاں نو جہنم دی اگ دا بالن بنا دیاں گا جہنم دی اگ دا بالن بنا دیاں گا اللہ اکبر اللہ او مسلمانوں نبی پاک دے صحابہ دی حب جس دل اندر نہ ہوے اللہ دی قسم ہے اوندا نماز پڑھنا فضول ہے اوندا قرآن پڑھنا فضول ہے اہل بیت دی حب جس دل اندر نہ ہوے اوندا نیکیاں کرنا فضول ہے اوندا دنیا تے جینا فضول ہے اللہ اکبر اللہ آئیے ذرا غور کیجئے اللہ حضرت عثمان غنی دا مقام حضرت عثمان دی شان کی ہے اللہ اکبر اللہ اللہ دے نبی تشریف فرمانے حضرت ابو بکر آئے نے دروازہ کھڑکایا سنیا اللہ اکبر اللہ تانوں ملن واسطے آیا ہاں اللہ دے نبی فرماتے نے آجا عمر آجا ابو بکر گھر دے اندر آجا اللہ دے نبی علیہ السلام دی پنڈلی تو کپڑا ہٹیا پہ اللہ دے نبی اسے حالت اندر تشریف فرمانے حضرت عمر آئے نے دروازہ کھڑکایا سنیا تانوں ملن واسطے آیا ہاں اللہ دے نبی فرماتے نے عمر آجا تھوڑی دیر گزری گئے حضرت عثمان آئے نے دروازہ کھڑکایا اللہ دے نبی فرماتے نے کونے حضرت عثمان فرماتے نے سنیا تہاڈا یار عثمان اللہ دے نبی چھتی اپنی پنڈلی تے کپڑا کر لیا اللہ دے نبی نے پنڈلی تے کپڑا کر لیا اللہ دے نبی سیدھے پدرے ہو کے بہ گئے نے اللہ اکبر اللہ کون آیا عثمان آ رہے میرا تورا دماد آ رہے میرا بیلی آ رہے جدو حضرت عثمان اللہ دے نبی دے نال ملاقات کر کے واپس چلے جاندے نے حضرت عائشہ تیری تے میری ماں عائشہ جنہ دی ماں عائشہ ذرا سجا چوکے کہو سبحان اللہ کون عائشہ فرمایا عائشہ میریاں ہور بھی بیویاں نے پر جن دے بستر تے جاواں اللہ دا قرآن نہیں ہوندا نہ اللہ دا سلام ہوندا ہے فرمایا جدوں تیرے بستر تے آواں اللہ دا قرآن بھی ہوندا ہے تے اللہ دا سلام بھی ہوندا ہے کہو سبحان اللہ عائشہ اللہ دے نبی فرماندے نے جدو جبریل حضرت عائشہ دی تصویر میرے سامنے لے کے آیا تے فرمایا سونیا پریشان نہیں ہونا عائشہ جنت اندر بھی تہاڈی بیوی ہے جنت اندر بھی تہاڈی بیوی ہے فرمایا مینوں دنیا دیاں ساریاں تکلیفاں اونجی بھول گئی کون عائشہ اللہ دا قرآن ماں عائشہ دا طہارت دا ذکر کر رہے جدوں ظالمہ نے ماں عائشہ تے تہمت لائی اللہ دے قرآن نے گواہیاں دتیاں فرمایا عائشہ اللہ دے نبی جی تہاڈی بیوی عائشہ پاک ہے وَلَوْلَا إِذَا سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَّتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا سُبْحَانَكَ هَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ واہ وکیل صاحبہ جتھے لیٹے نے اللہ قبر نو جنت دا ٹکڑا بنا دے فیصلہ آباد دا شیر جدو قرآن پڑھنا موتی پرو دینے اللہ اکبر ساری زندگی ماں عائشہ دی شان بیان کر دے دنیا تو چلے گئے نے دعا کرو اللہ جنتاں دے اندر نبی پاک دی اہل بیت اور اصحاب دا ساتھ نصیب فرما چھتے اچھی عظمت امی عائشہ دی اچھی عظمت امی عائشہ دی وہ جڑی ہر مومن دی ماں دسے تحرم نورا دسے تحرم نورا دسے تے حبیبہ حبیب خدا دسے جندہ پاک رو بتا بدر
پاک دو پتا پتر اندر جندہ پاک رو پتا پتر اندر وہ جھنڈا لہرایا رب دے پیغمبر جھنڈا لہرایا رب دے پیغمبر کیا عظمت گوش دو پٹے دی کیا عظمت گوش دو پٹے دی وہ جندی چھات لے شیر خدا جسے یہ جی سمجھ نہیں آئے دیوانے تڑپ جایا دے تیری ماں میری ماں سیدہ عائشہ تیری ماں میری ماں سیدہ عائشہ جس کے بستر پہ رب کا قرآن آ گیا ہر ایک مومن کی ماں سیدہ عائشہ اماں جی عائشہ فرماندی نے سنیا میرا بابا ابو بکر آیا تسی پنڈلی تے کپڑا نہیں کیتا عمر آئے کپڑا نہیں کیتا عثمان آئے نے چھتی چھتی سیدھے پدرے ہو کے بہ گئے ہو پنڈلی تے کپڑا کر کے بہ گئے ہو بڑے ادب دے نال بہ گئے ہو سنیا معاملہ کی ہے فرمایا عائشہ تینوں نہیں پتا عثمان دی شان کی ہے فرمایا جس عثمان دا حیا اللہ کر دے اللہ دے نورانی فرشتے کر دے نے تو میں اللہ دا نبی حیا کیوں نہ کرا او عثمان دا حیا کیوں نہ کرا پر آج دا گندا انسان گلی گلی نگر نگر دے اندر حضرت عثمان نو باقی کہندا پھر دے حضرت ابو بکر نو باقی کہندا ہے حضرت عمر نو باقی کہندا ہے رب کائنات دی قسم ساڈا عقیدہ تے ایمان ہے نبی دے ایک صحابی نو اسلام تو خارج سمجھن والا او حلال ہو سکتا او حلال زیادہ ہو سکتا ہے اچھی بولو وہ حلال زیادہ نہیں ہو سکتا جڑا گلی گلی دے اندر ابو بکر دا انکار کر رہے ہیں عمر دا انکار کر رہے ہیں ابو بکر نے فاطمہ دا حق کھادا کی حق کھادے عمر عثمان جنہاں نے تن دے کپڑے اسلام تو نچھاور کر چھٹے رہے انہاں نے حق کھادا ہے اچھی بولو ایسا حلال زیادہ ہو سکتا ایک گلاں کرنے والا حلال ہو سکتا ہے صحابہ دی سیرت پڑھ قرآن پڑھ احادیث پڑھ قرآن پڑھیا پہ احادیث پڑھیاں پہیاں نے تینوں تبرہ کرن تلاوہ لب دائی کچھ نہیں اللہ اکبر اللہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ 18 مرتبہ جنت دی خوشخبری پان والا عثمان حیا کر اس عثمان دا ادب کر اس عثمان دا جندہ حیا اللہ دے نورانی فرشتے کر دینے اور جندہ حیا اللہ خود پیا کر دے اللہ اکبر اللہ آئیے ذرا غور کیجئے دوسری حدیث مبارکہ سناما اللہ دے نبی حضرت ابو بکر حضرت عمر حضرت عثمان اہد پہاڑ تے چڑھے نے تے اہد پہاڑ نے حرکت کی تھی اللہ دے نبی نے پیر ماریا فرمایا اہد ساڑی زبان اندر بندے دا پتر بانا رک جا تینوں پتہ نہیں تیرے اتے
نبیاں دا سردار کھڑوتا ہے، تیرے اتے ایک صدیق کھڑوتا ہے تے دو شہید کھڑوتے ہیں. شان عثمان ہے. اے نبی پاک دے پہلے تینہ یاراں دا مقام ہے. اللہ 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 عرش بری تے چرچا عثمان باحیادا. کہو سبحان اللہ. عرش بری تے چرچا عثمان باحیادا. رتبہ رب ودایا ودایا، رتبہ خدا ودایا عثمان باحیادا. عثمان تیرے وانگو مظلوم ہور کوئی نہیں. عثمان پیارے وانگو مظلوم ہور کوئی نہیں. وہ چاڑیاں دا پیاسا مخدوم ہور کوئی نہیں. ملیا نہ کردا پانی، ملیا نہ کردا پانی، ہے ظلم انتہا دا. عرش بری تے چرچا عثمان باحیادا. نکلے لہو تے قطرے قرآن نے سمیٹے. نکلے لہو تے قطرے قرآن نے سمیٹے. فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ تے بستر تے جا کے لیٹے. کردار یا تلاوت، کردار یا تلاوت، حرکت ربا وفادا. عرش بری تے چرچا عثمان باحیادا. پانی نہ دے کوئی پہرے لگائے گئے. پانی نہ دے کوئی پہرے لگائے گئے. اٹھیا جدو جنازہ پتھر برسائے گئے. اٹھیا جدو جنازہ پتھر برسائے گئے. جنہ شہید کیتا، جنہ شہید کیتا، اٹھو لائب نے سبادا. عرش بری تے چرچا عثمان باحیادا. مظلوم ترین صحابی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ. کون عثمان؟ جدوں قبر تے کھڑوندے اللہ اکبر اللہ، نبی پاک دے صحابہ ویسے ہی دل اندر آخرت دا ڈر بڑے. پر حضرت عثمان جدوں بھی قبر تے کھڑوندے نے تے داڑھی آنسواں دے نال داڑھی تار ہو جاندی ہے. حضرت عثمان روندا روندا چپ ہی نہیں کردا. فرمایا عثمان جہنم دا تذکرہ کیتا جاندے نہیں روندا، میدان معاشر دا تذکرہ کیتا جاندے، پل صراط دا تذکرہ کیتا جاندے نہیں روندا. جدوں قبر دا تذکرہ کیتا جاندے اکھاں وچوں آنسو بڑے جاری ہو جاندے نے. تہاڈی آنسو رکدے نہیں، ماجرا کی ہے؟ حضرت عثمان فرماندے نے لوگو میدان معاشر دے اندر بھی پتہ ہے کہ کٹھے ہوواں گے بابا سارے لوگ، پوری مخلوق کٹھی ہوئے گی. جہنم دے اندر بھی لوگ کٹھے جان گے. پر قبر ایسا موقع ہے، ایسی وادی ہے جس دے اندر کلیاں جانے، جس دے اندر بہنا نال نہیں جانا، بھراواں نے نال نہیں جانا، پتہ نہیں بن کی جانے. اس قبر دا تذکرہ سن کے اس واسطے اکھاں وچوں آنسو جاری ہو جاتے. اللہ اکبر. 18 مرتبہ جنت کی خوشخبری پان والا عثمان
لیکن رب کائنات دی قسم حضرت عثمان قبر دا تذکرہ سن کے رو رہے نے، پر آج دا مسلمان کیوں نہیں روتا قبر دا تذکرہ سن کے؟ فکر کر اپنی آخرت دی۔ قوم عثمان بات دور چلی جائے گی۔ حضرت عثمان غنی دا مقام کیے، حضرت محمد رسول اللہ، سارے پڑھو صلی اللہ ہو، سارے نہیں پڑھتے صلی اللہ ہو، سارے نبیوں کیوں دے بڑے او میرے آقا کا منصب جدا ہے، وہ امام صفِ انبیاء ہے، ان کا رتبہ بڑوں سے بڑا ہے، میں جی لفظوں میں کیسے بتاؤں، ان کے رتبے کی حد ہے تو کیا ہے، ہم نے اللہ کے قرآن میں پڑھا ہے، ہم نے اللہ کے قرآن میں پڑھا ہے، صرف اللہ کی اور سے بڑا ہے۔ اللہ اکبر اللہ، فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ۔ اللہ دے نبی دا جتنی دیر اسی تذکرہ نہ کریے سانو چین ہوندا، اس واسطے صحابہ دی سیرت بھی لازمی ہے، اور جس محفل اندر اللہ دا ذکر کیتا جائے، اللہ دے نبی دا ذکر نہ کیتا جائے، محفل مکمل ہو سکتی؟ وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ، کیڑا میرا نبی ہے؟ اماں جان عائشہ تشریف فرمان ایک کان والا آیا، آ کے آندہ ہے اماں جان نبی پاک دی سیرت، نبی پاک دی شان کی ہے، تے اماں جان فرما دیے نے آن والے تو قرآن نہیں پڑھیا، فرمایا روزی قرآن پڑھنا، فرمایا جا چلا جا پھر سارے دا سارا قرآن میرے نبی دی شان بیان کر دے، شان وکھرایا مینات لال دا، شان وکھرایا مینات لال دا، گود وچ چکیا حلیمہ حسنو، گود وچ چکیا حلیمہ حسنو، سونا کوئی نہیں، سونا کوئی نہیں، سونا کوئی نہیں جگ جس دے نال دا، نال دا، نال دا، شان وکھرایا مینا دے، دیوانے تڑپ جا، شان وکھرایا مینا دے، لال دا، اطاعت اللہ دی نال اس دے حبیب دی، اطاعت اللہ دی نال اس دے حبیب دی، عقیدہ کوئی نہیں، عقیدہ کوئی نہیں، عقیدہ کوئی نہیں جگ تے وقافیاں دے نال دا، شان وکھرایا مینا دے لال دا، لال دا، لال دا، شان وکھرایا مینا دے لال دا، ابو بکر
یار ہے جے نبی پاک نال اللہ اکبر اللہ کون عثمان جنہوں اللہ دے نبی علیہ السلام نے 18 مرتبہ جنت دیاں گارنٹیاں دیتیاں نے ایک لگین حضرت عثمان نو گانا کر رہے حضرت ابو نظرہ بن منذر رحمت اللہ علیہ فرماتے ہیں اسی کھلوتے ہیں ایک لگین حضرت عثمان نو گانا کر رہے اسی آکھیا اللہ دے نبی دا یار عثمان جنتی یہ گانا نہ کھٹ پر وہ بدبخت نہیں رکیا آندے نے اسی ویندے پیاں اسمانہ تو کڑکدار بجلی آئیے موقع تے اس بدبخت نو جلا کے قیمہ بنا چھڑے نبی دے صحابہ دیاں گستاخیاں کرن والا دنیا تے بھی ذلیل ہوتا ہے خدا دی قسم آخرت اندر بھی ذلیل ہوئے گا ساڈا کیتا اور ایمان ہے حضرت عثمان نو گالیاں کر رہے اللہ نے عثمان دی گستاخی برداشت نہیں اللہ نے عثمانہ تو بجلی کڑکدار بجلی کلا کے اس بدبخت نو جلا کے رکھ دیتا ہے پوری انسانیت واسطے قیامت واسطے عبرت نشان بنا کے رکھ دیتا ہے اللہ اکبر اللہ کون عثمان اللہ دے نبی علیہ السلام تشریف فرمانے فرمایا مسلمانہ واسطے کوئی ہے ایسا انسان جڑا مسلمانہ واسطے میٹھے پانی دا کنواں خرید کے وقف کر چھڑے حضرت عثمان فرماندے نے سونیا وقف تے کر دیاں گے پر ملے گا کی اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ ایک کام کرے گا اللہ رب العزت جنت کے اندر اس بندے نو میرا ساتھ نصیب فرما چھڑے گا حضرت عثمان فرماندے نے سنیا پھر تہاڈا آرڈر آ گیا تے اس یہودی کولوں کنواں خرید کے مسلماناں واسطے وقف کر دیو جتنا پیسہ لگا میں عثمان دیاں گا سبحان اللہ نہیں کہندے یار اور بٹراں والے او سو گئے نیند دیاں گولیاں کھا کے کو سبحان اللہ اللہ دے نبی دا یار حضرت عثمان آندہ سنیا فرمایا سنیا جنت اندر تو آٹا ہی ساتھ چاہیے ہے پیسے دولت دی ضرورت ہے اگے آ جاؤ مسجد نبوی دی توسیع میں اپنی بات اینڈ وال لے کے جاواں جدو مسجد نبوی چھوٹی ہو گئی حضرت عثمان فرماندے نے جتنا پیسہ لگ دے میں لان واسطے تیار ہاں پر مسلمانوں نماز پڑھن اندر کوئی خلل نہ آوے جتنا پیسہ لگے گا میں کلا عثمان دیاں گا قرآن نو جمع کرنے والا عثمان اللہ اکبر اللہ میں دعا کرنا ماں جتنے آئے بیٹھے ہیں اللہ تعالیٰ سنو سارا نو مکے مدینے دیاں بار بار حاضر نصیب فرمائے اللہ ایسے سال ہی سانو لے جائے چاچا جی جانا ہے چاچو بولا کتے گیا ہے جانا ہے سارے نہیں جانا یار سجا چوکے کہو سبحان اللہ جڑے جڑے مدینے جانا چاہتے ہیں ذرا سجا چوکے کہو سبحان اللہ چل چلیے مدینے نو ساواں دا پتہ کوئی نہیں وہ چل چلیے مدینے نو ساواں دا پتہ کوئی نہیں بن تکیاں حبیبانو بن تکیاں حبیبانو جیون دا مزہ کوئی نہیں وہ بن تکیاں حبیبانو جیون دا مزہ کوئی نہیں تے بات باغا دے تے بات باغا دے پور کیف نظارے نے تے بات باغا دے پور کیف نظارے نے تے بات ہوا ورگی تے بات
چلیے مدینے نو ساما دا پتا کوئی نہیں بن تکیا حبیبانو جیون دا مزہ کوئی نہیں تک سونت چہرے نو صدیق نے فرمایا تک سونت چہرے نو صدیق نے فرمایا رب دی سو مینو سرکار جیا کوئی نہیں رب دی سو مینو سرکار جیا کوئی نہیں چلیے مدینے نو ساما دا پتا کوئی نہیں دل پھیڑت پاپی گے ہر اس منافق دا دل پھیڑت پاپی گے ہر اس منافق دا جس دل وچ آقا دی بیٹی دا حیا کوئی نہیں جس دل وچ آقا دی بیٹی دا حیا کوئی نہیں صدیق عمر عرفہ عثمان علی نانا صدیق عمر عرفہ عثمان علی نانا ہے پلیوں پلی دنیا ہے پلیوں پلی دنیا پر اے نجیا کوئی نہیں چلیے مدینے نو ساما دا پتا کوئی نہیں بن تکیا حبیبانو جیون دا مزہ کوئی نہیں دیوانے بڑی محبت والا آخری شیر جے توجہ نہ سماعت فرمایا جے تے آمین آکھیا جے رب لے جاوے جلدی سانو بس شہر مدینے جنہوں سمجھ آئیے کہو آمین سارے کہو آمین یار رب لے جاوے جلدی سانو بس شہر مدینے بس ایس دعا ورگی دعا ورگی اجمل دی دعا کوئی نہیں بس ایس دعا ورگی عابد دی دعا کوئی نہیں چلیے مدینے نو ساما دا پتا کوئی نہیں بن تکیا حبیبانو جیون دا مزہ کوئی نہیں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ چل دیاں او وقت آیا جڑا میرے تے تیرے اتے آن والا ہے کلو نفس ذائقۃ الموت بڑی بے دردی دے نال نبی پاک دے مظلوم ترین صحابی نو شہید کیتا گیا حضرت عثمان 18 ذوالحجہ 35 ہجری حضرت عثمان قرآن پاک دی تلاوت کر رہے ہیں تے باغی آئے اللہ دے دشمن اللہ دے رسول دے دشمن آئے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ تے تلوار دا وار کیتا قرآن پڑھ دیاں میرا عثمان اس دنیا تو چلا گیا جام شہادت نوش کی تھی قرآن پاک تے موت آئیے لہو تے قطرے قرآن تے گر رہے نے قرآن دیاں تلاوتاں ہو رہی نے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ قرآن پاک دی تلاوت کر دیاں حضرت عثمان غنی نو شہید کیتا گیا کیوں شہید کیتا گیا حضرت عثمان دا قرآن نال پیار بڑے تائیں تے قرآن پڑھ دیاں شہادت ہوئیے اللہ دے بندے ہو جس بندے نے قرآن کھولنا ہی نہیں جس بندے نے سجدے نماز پڑھن دے نیڑے جانا ہی نہیں تے او دل وچ آسان لئی پھر اللہ مینوں سجدے دی حالت اندر موت عطا کریں اللہ مینوں قرآن پڑھ دیاں موت عطا کریں اس زبانی کلامی گلاں تے ہو سکدیاں نے پر سجدے دی حالت اندر موت آ سکدی
اللہ دے بندے عثمان دا قرآن نال پیار بڑا ہے. حضرت عثمان قرآن پاک دی تلاوت اتنی زیادہ کرتے ہیں تائیں تے قرآن پڑھدیاں جامع شہادت نموش کیتا ہے. اگر چاہنے قرآن پڑھدیاں دنیا تو جائیے، اگر چاہنے نماز دی حالت اندر دنیا تو جائیے، نماز پڑھنی پے گی. اگر چاہنے قرآن پاک پڑھدیاں دنیا تو جائیے، قرآن نو سینے نال لانا پے گا، قرآن پاک پڑھنا پے گا. 5 سال ہو گئے نے قرآن پاک نو غلاف اندر بند کیتا ہے، اتے کٹا مٹی چڑھی ہے. اس گھر دے اندر کتھوں برکت آئے گی؟ جس گھر دے 10 افراد صبح اٹھ کے فجر دی نماز نہیں پڑھ دے، قرآن پاک نو 5 سال ہو گئے نے مٹی کٹا چڑھیا پیا ہے، انہوں صاف کر کے رکھ دینا ہے پر انہوں کھولنا گوارا نہیں کردا. اس گھر دے اندر برکت رونا کتھوں آئے گی؟ دعا کرو اللہ رب العزت سانو سارے انہوں 5 وقت دا پکا سچا نمازی بنائے. اللہ رب العزت سانو سارے انہوں قرآن پاک پڑھن والا بنائے، حضرت عثمان دی سیرت دے عمل کرن والا بنائے، بلکہ تمام صحابہ دی سیرت نو اپنان والا بنائے. جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.